چادر جڑی ایک بار بھی اجے اپنے سر ایک دستے نہیں لئی وہ چادر دے کے فرما دیا نے مولا علی میری چادر شمون یہودی دی دکان تے لے جاؤ انہوں اکھے آج اے میری چادر رکھ لے تھوڑے جاؤں دے دے انہاں جوان دی روٹی پکا کے منگتے انہوں کھلا دے مولا علی نبی دی بیٹی دی چادر لے کے شمون کھل گئے فرما چادر لے لے تھوڑے جاؤں دے دے انہیں اکھیا لی ایٹا بھی کیڑا ویلا آ گیا کہ چادرہ بیچ کے جاؤں پہ خرید دیو کہنے لگا چادر کیڑی ہے فرمایا نبی دی شہزادی دی جہیز دی چادر ہے شمون یہودی نے پوچھا بیچتے کیوں ہو فرمایا دروازے سے منگتا آ گیا ہے انہوں روٹی کھلانی ہے شمون یہودی رون لگے پہ آؤ نالے انہیں جاؤں دیتے نالے چادر دیتی نالے کہنے لگا لی جاندہ جاندہ نبی دا کلمہ پڑھائی جا مولا علی نے فرمایا ہویا کیا کہنے لگا میں تو رات جی پڑھے آئے آخری نبی دی نشانی ہوئے گی آپ بکھے رہ لنگے مگتا خالی نہیں جا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین و سامعات عجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جس گاؤں حدوں کے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں تمام منتظمین محفل دا خصوصاً محترم المقام عزت مآب جناب ماسٹر انصر محمود صاحب جناب چودھری محمد عارف
ملک عدنان اشرف چودھری فرقان احمد چودھری فیصل شیر صاحب جناب چودھری سلمان گھمن چودھری جوید احمد صاحب حضرتی علامہ مولانا قاری محمد لطیف قادری صاحب جناب قاری محمد اصغر صاحب انجمن عاشقان رسول حدوں کے دے تمام اراکین جڑے سالہ سال تو اس محفل مبارکہ دے اہتمام فرما رہے دعا ہے کہ رب تعالیٰ تمام حدوں کے دے غیور اہل سنت و جماعت نوجوان اور بزرگاں دی حاضرین قبول فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی تشریف لے کے آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سڑے سارے واسطے ذریعہ نجات بنائی ہر سال دی طرح بڑی کاوش کر کے آپ احباب نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا سارا سال ماسٹر انصر صاحب عدنان بچہ اپنی پوری ٹیم حدوں کے دلے کے سارا سال ہر پروگرام دے سیالکوٹ پہنچ دے تقریباً اور محبتاں دا اظہار کر دیں خوش قسمتی ہے کہ آج تہاڈے اپنے ویڑے اور سہن دے اندر نبی پاک دے میلاد دی محفل سج گئی حالیہ تو نوجوان تشریف لے کے آئے نے اللہ تبارک و تعالیٰ انہاں قبول فرمائے ہر قدم تے رب تعالیٰ سارے نو نیکیاں دے ذخیرے نصیب اور میسر فرمائے حاضرین محتشم میرے کانے جلے ماسٹر صاحب نے انتظامیہ نے آکھیا سانو حضرت فلاں واقعہ سناؤ فلاں سناؤ میں کہا جی میں نے اپنی مرضی کر لن دیو منشا یہی ہے سلسلہ کیلو کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی اسی کٹھے ہوئے ہیں ماہی دا ذکر کرنا واسطے اور محبوبان دے ذکر واسطے دلیل دی ضرورت نہیں ہوندی دل دی ضرورت ہوندی ہے عشق دی ضرورت ہوندی ہے میں انشاءاللہ العزیز ایک تقریر چتوانو 5-7 تقریروں سنا جانی ہے آج انشاءاللہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے محبوب دیاں بے شمار عظمتاں بیان فرمایا ارشاد فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک اللہ نے ارشاد فرمایا محبوب میں نو تیرے رب دی قسم ہے اس آیت مبارکہ دے اس نے جی حصے دے اندر اللہ نے اپنے محبوب دی عظمت دیکھو کتنی بیان کی تھی فرمایا فلا وربک قسم ہے تیرے رب دی درسیات دی ابتدائی کتاباں دا طالب علم بھی جان دے ایک قسم دی تعریف ہے کہ اپنی بات نو پختہ کرنا واسطے کسی معزز اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جان دے اسی اپنی بات نو پختہ کروانا ہوئے یا اپنی بات منوانی ہوئے تھی اسی اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں ماں نو قسم دی اٹھاما دی ضرورت پوے تے ماں اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہندی ہے میں نو اے دی قسم ہے ماں نو پوچھا جاوے کہ تو پتر دی قسم کیوں اٹھا رہی تے ماں کہے گی میں کدی قسم اٹھاواں میں نو اے دے نالو پیارا ہی کوئی نہیں اللہ نے قرآن مجید جتنیاں قسمہ اٹھائیاں تقریباً ساریاں اپنے محبوب دی نسبت دیاں قسمانے کدے بدوہا کہہ کے او دے چہرہ انور دی قسمیں کدے واللیل کہہ کے او دی ظلف دوتا دی قسمیں کدے والفجر کہہ کے اپنے محبوب دی پیشانی دی قسمیں کدی اللہ نے والعصر کہہ کے یار دے زمانے دی قسم اٹھائی لا اقسم بہذا البلد کہہ کے کدے یار او دے شہر مقدس دی قسم اٹھاوے عرض کی یا اللہ تو کیوں محبوب دیاں قسمہ چکنا ہے اللہ فرمایا ماں تے پتر دی قسم چکے کہندی ہے میں نو ادھے نال پیارا کوئی نہیں تے میرا تے پتر کوئی نہیں میں بھی محمد دیاں قسمہ چکے دسنا چاہنا میں نو محمد نال پیارا ہی کوئی نہیں سارا جگ رب دیاں قسمہ چکے میں نو کہے نہ کوئی آسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ تو میں نہیں اٹھاندہ میں نو کو کہے آسی صاحب اس اسٹینڈ دی قسم اٹھاؤ تے میں نہیں اٹھاواں گا تو ہانو کہے کوئی کہ ایک کرسی دی قسم اٹھاؤ اسی نہیں اٹھاواں گے کیوں اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھا دے اسی اللہ دی قسم چکنے ہیں یا کلام اللہ دی قسم چکنے ہیں تو دنیا دار عام چیز دی قسم نہیں چکدا تے جدی قسم ہی رب چکے او چیز کتنی محترم یاد رکھیے گا جدو اللہ کسی چیز دی قسم اٹھاوے تے او دیاں دو وجہ ہوندیاں ایک وجہ یہ ہوندی ہے کہ اللہ جڑی چیز دی قسم اٹھا رہے
اللہ کائنات والے نو او دی اہمیت دسنا چاہتا ہے کہ وہ چیز کتنی اہم ہے جدی اللہ قسم اٹھاوے. اور دوسری وجہ یہ ہوتی ہے کہ قسم اٹھاون تو بعد اللہ جڑی گل کرن لگو اس گل دی کتنی اہمیت ہے کہ اللہ اللہ ہو کے قسم اٹھا کے وہ گل کر رہے ہیں. اس آیت مبارکہ دے اندر اللہ نے قسم سے اپنی اٹھائی مگر انداز بڑا نرالا رکھیا. اللہ نے فرمایا فلا وربک، کملی والا میں نے تیرے رب دی قسم ہے. میں نے پتا تسی سبحان اللہ ذرا حولا ہی بول دے ہو، پر میں کی کرا میرا گزارا نہیں ہوندہ سبحان اللہ دے بغیر. اے پھالیے والے آئے نے تے بڑے ڈاڑے بندے ہوندے نے، انہیں جاندے گڈی چ گلاں کرنی ہے کہ آسی صاحب پورے پاکستان چ نہیں سبحان اللہ کرواندے نے تے اپنے علاقے والے انہوں کو بول دے نہیں. یہ تو آڈی بھی عزت دا معاملہ ہون روند نہ ماریا جے، اپنا تے نادے دا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ بولو سارے. زور تو ساں کو نہیں لگایا، میں نے پتہ ہے زور لگاؤ بولو سبحان اللہ، تھوڑا اور زور لگا کے بولو. تقریر میں تو آج بڑی لمبی سنانی ہے، میں نے ماسٹر صاحب دے مزاج دا پتہ ہے تے میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ انہاں دے مزاج دی ہی گفتگو ہوئے. سنیے قرآن، اللہ نے قرآن جو فرمایا فلا وربک، تیرے رب دی قسم ہے، تیرے رب دی قسم ہے. عرض کیتی یا اللہ رب تے تو سارے ہیں دے، پڑھا قرآن بھائیو کدہ کدہ رب ہے بولو. اللہ نے رضا فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. پروردگار نے فرمایا حمدہ ساریوں صلاح واسطے جڑا رب العالمین ہے. اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندہ ہے. اللہ نے فرمایا میں عالمین دا رب عرض کی دیا اللہ رب سارے دیں. اللہ نے فرمایا میں آدم صفی اللہ دا بھی رب، میں نوح نجی اللہ دا بھی رب، میں ابراہیم خلیل اللہ دا بھی رب، اسماعیل ذبیح اللہ دا بھی رب، میں داؤد خلیفت اللہ دا بھی رب، میں سلیمان نبی اللہ دا بھی رب، میں موسیٰ کلیم اللہ دا بھی رب، فرمایا میں عیسیٰ روح اللہ دا بھی رب، میں رب العالمین. پر کملی والے امنو تیرے رب دی قسم ہے. عرض کی دیا اللہ ایک کیوں کہنا محمد رب دی قسم ہے. اللہ نے فرمایا جدوں عالم ارواح میں سوال کیتا اللہ استفی ربی کون، کیا میں تواڈا رب کسے نبی دی روح نہیں بولی، کوئی انسان نہیں بولیا، اس ویلے محمد عربی دی روح بولی. میرے نبی نے فرمایا قالوا بلا، ہاں تو ساڈا رب ہے. اللہ نے فرمایا دنیا والیوں رب میں سارے داواں، پر میں سارے تو پہلے محمد رب بنیا سا. میں نو قسم بھی محمد رب دی، میں نو سب تو پہلے رب منیا محمد نے، تے میں نو قسم بھی محمد رب دی. ایک جگہ نہیں اللہ قرآن جو صرف آکیا کہ تیرا رب نہیں نہیں، پڑھا قرآن پھر بھائی اور رب تے سارے آندے اور میرا تے تو ہاڈا بھی رب ہے. پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا او فلا و رب کیا کہ دسنا چاہتا ہے سارا جگ بنا کے میں انہا ناز نہیں آیا جنہا میں محمد رب بن کے ناز آیا. ایک کاریگر کو چنگی چیز بنا لوے تو انہوں دکان دے باہر نہیں لٹکا دیندہ، کیوں آن جان والا ویکھے تے میری کاریگری دی صفت کرے، میری تعریف کرے، میری تعریف کرے. اللہ نے جدو یار نو بنایا نا تے ایک کائنات دے سامنے کر کے فرما هو الذی ارسل رسولہ. اللہ فرماتا میں وہ رباں جنہیں محمد بنایا ہے.
حالا او آبی تے کہہ سکتا سی نا میں او رب جن نے زمین بنائی آسمان بنایا پر اپنی پہچان اپنے یار دے ذریعے کروائی تے اللہ نے فرمایا فلا بربک میں نو قسم تیرے رب دی قسم تیرے رب دی اتنا بڑا جملہ اللہ فرمایا میں نو تیرے رب دی قسم ابوبا اللہ نے ارشاد فرمایا علم تر کیف فعل ربک باصحاب الفیل پروردگار نے فرمایا کملی والے آؤ تیرے رب نے ہاتھی والے نال کیڑا سلوک کیتا ایتھے بھی اللہ نے فرمایا تیرا رب بار بار اللہ فرماندا تیرا رب عرض کیتی اللہ رب تے سارے دے جدوں کملی والے دی نسبت دی واری آئی فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ نے رضا فرمایا میں اپنے بندے نو سیر کرائی جدو کملی والے دی واری آئی فرمایا میرا بندہ اپنی واری آئی فرمایا تیرا رب اپنے آپ نو کہندا میں تیرا ماں تو میرا ہے جو میرا ہے او تیرا ہے جڑا تیرا نہیں او میرا نہیں جڑا میرا نہیں او تیرا اللہ مقدی موقع دیتے سانو او پسند ہے جڑا منو تیرا رب آکھے اللہ فرماندا میں تیرا رب تے یار دی واری آئی تے فرماندا بے عبدی ہی تو میرا بندہ بھائی سارا جگ آکھے میں رب دا او فرق پیندا ہے لطف تے ادوں ہے جدوں او آکھے میرا سارا جگ کہے میں رب دا کوئی فرق نہیں پیندا جدو رب آکھے تو میرا ہے گرامی قدر حضرات اللہ فرمایا فلا وربک مینوں قسم تیرے رب دی رب آکھیا سونیا محبوبا تیرے سو سو ناز اٹھانا لوگی میری قسماں کھاندے میں تیری قسماں کھانا سارا جگ او دیا قسماں چکے او یار دیا قسماں چکے کدے او دے ودو ہاں مکھ دی کدی او دی بلیل زلفاں دی انجی یار رب نو لوڑ کھیڑی سی گل سنا دے ماں رب نو کیڑی لوڑ سی گل قسم چک کے کرے یا اللہ تو بغیر قسم تو بھی کرے تے تیرے جاتے سچائی کوئی نہیں ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا تو بغیر قسم دے بھی گل کرے تے تو رب ہے تیری گل تے شک تے نہیں نا تو کیوں قسمہ چکنا ہے اللہ فرماتا میں نو قسم چکن دی لوڑ نہیں پر میں یار دی صفت دسنا چاہنا نا میں دنیا نو دسنا چاہنا کائنات والے میں نو محمد نالو پیارا تسی تھوڑا ہولا بولو بار آواز نہ جائے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے تھوڑا لنگر کرو کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاتا ہے کیونکہ جدہ کھائیے ادا گائیے جے میں فلا و ربک تے گفتگو کی تھی نا ساری تقریر ادھے تے ہو جانی ایک لطف دی بس گال سن لو تے میں تو اگلی تقریر واللہ چلا اگلے الفاظ تے گفتگو کریے اتے اللہ تے محبوب دا پیارے نا کدے کہندہ میں تیرا رب او کہندہ میں تیرا بندہ کدے رب کہندہ تو میرا میں تیرا تو میرا میں تیرا جدو آئی نا میری تو آڈی واری وچ امت بھی ہے نا وچ آئی نا جدو ساٹھی واری اللہ نے رضا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ نے فرمایا اللہ تے او دے فرشتے نبی تے درود بھیج دینے ایمان والے تسی بھی نبی تے درود و سلام پڑھیا کرو اللہ فرمایا اللہ تے او دے فرشتے عرض کی دیا اللہ فرشتے نو اپنا کیوں پیا کہنا ہے اللہ نے فرمایا نہ کائنات نو
دسنا چاہنا جیڑا محمد ہو جائے میں انہوں اپنا بنا لینا بولیا جائے سبحان اللہ اللہ فرماندا اللہ تے او دے فرشتے حالانکہ فرشتوں دا ذکر اللہ نے قرآن چ بڑی بار کیتا پر اپنے نہیں آکھے فرمایا فسجد الملائکۃ کلھم اجمعون سارے فرشتے آدم نو سجدہ کیتا اللہ نے فرشتوں نو اپنا نہیں آکھیا فرمایا میں دوزخ تے فرشتوں دی ڈیوٹی لائی اپنا نہیں آکھیا فرمایا میں فرشتوں کو مشورہ لیا آدم نو بنا لواں اپنا نہیں آکھیا جدو آئی نا درود دی باری اللہ کہندا میں تے میرے فرشتے نبی تے درود بھیج دینے آکھو باقی فرشتے تیرے نہیں اللہ فرمایا ہیں تے سارے ہی میرے پر آ جڑے یار دا ذکر کر دے نا اے میں نو پیارے لگ دے نا انہاں نو اپنا بنا کے دسنا چاہنا اللہ میں نو تانوں دسنا چاہندا کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی تیری ہے کر ذکر مدینے والے دا دے وچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی اقبال نے فرما کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی خدائی نہیں پھر خدا بھی تیرا بس شرط بے ایک بار تو ہو جا سونے دا گرامی قدر حضرات اللہ دسنا چاہتا ہے فلا و رب کہہ کے تیرے رب دی قسم جدی نسبت ہو جائے کملی والے نال اللہ اپنی پہچان بھی کی کرا رہا تیرے رب دی قسم قسم اپنی چکنی پر آکھیا تیرے رب دی قسم کیا لذت ہے تیرے رب دی قسم تیرے رب دی قسم جیڑا ہو جائے نا کملی والے دا جدو ہجرت کر کے آئے نا نبی پاک مدینے تے ایک دن صحابہ نے فرمایا آؤ صحابہ انسی مدینے ہجرت کر کے آیا تے کافرہ مدینے تے حملے کرنے نے میں تو انہوں جنگ سکھاواں میرے نبی مکے تے مدینے دے صحابہ نو لے کے مدینے دے باہر آئے ادھر مکے والے تے ادھر مدینے والے صحابہ نو کھڑا کر لیا فرمایا تسی تیر چلایا جے تے تسی روکیا جے پھر تسی چلایا جے تے تسی روکیا جے میرے نبی فرمایا میں توڑا سپا سالارا نا میں تو انہوں جنگ دے طریقے سکھاواں حضور نے ڈھال پکڑا کے فرمایا اس طرح تیر چلانے تے اس طرح ڈھال دینا تیر روکنے سمجھا لیا کہ حضور نے فرمایا سمجھ گئے دوہاں صحابہ نے مکے والے تے مدینے والے انصار تے مہاجری نرد کیتی سمجھ گئے میرے نبی ٹورے ٹورے جا کے نا تے مکے والے صحابہ چ کھلو گئے تے کھلو کے حضور فرماتے نے میں انہاں نالاں تے تیر مارو مکے والے صحابہ چ کھلو کے فرمایا مدینے والے میں نہ دنالا تسی تیر مارو کوئی تیر نہ چلاوے دوسری بار فرمایا مدینے والے تیر چلاؤ کوئی تیر نہ چلاوے تیسری بار حضور نے فرمایا میں کہنا تیر چلاؤ نا مدینے والے صحابہ نے عرض کی تھی کملی والیا آپ ہی کہنا میں انہاں نالا تے جنہاں نال تو آ جائے انہاں نو کون مار سکدا جنہاں دے نال ہوئی تو جاویں پھر کون ہے جڑا انہاں نو مارے کیونکہ تو جدے نال ہو جائے رب تے او دے نال ہوندا ہے نا رب تے او دے نال جدے نال مایا تو ہو جائیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے اللہ فرمایا فلا و ربک قسم تیرے رب دی ہن قسم دے بعد اللہ گل کڑکی تھی وہ گل کتنی اہم ہوئے گی جیڑی رب قسم اٹھا کے کہہ رہے ہیں سنیے قرآن اللہ نے رضا فرمایا فلا و ربک لا یؤمنون حتی یحکموک اللہ نے رضا فرمایا کملی والے تیرے رب دی قسم ہے جڑا تینوں حاکم نہیں مندا میں انہوں مومن نہیں جڑا تینوں حاکم نہیں مندا میں انہوں
مومن نہیں مندا اللہ نے اپنی کل کائنات دا حاکم بنا دیتا مصطفیٰ نو کملی والے نو بنا دیتا حاکم جدو آئی نا اللہ دی اپنی عطا دی باری تے اللہ دسیا میں کتنا بڑا حاکم ہاں ساری کائنات دا حاکم 18,000 مخلوقات اور دیگر ساری کائنات دا حاکم تے مالک رب خالق رب اپنی حاکمیت دا اعلان کیتا اللہ نے رجا فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير پروردگار نے فرمایا کملی والے لب کھول اعلان کر دے میرے مالکا تو ساری کائنات ملکاں دا مالک ہے جنوں چاہے ملک عطا کر دے فرمایا تو دل ملک من تشاء جنوں چاہے ملکاں دی شاہی دے دے اپنی باری آئی فرمایا میں ملکاں دا شہنشاہ ہوں جدوں اپنے یار دی باری آئی فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا اللہ نے فرمایا جو میرا یار دے وے رکھ لے آج جتوں میرا یار روکے رک جایا ہو جائے نوجوانوں حدوں کی دے رہنا والے ہو اللہ فرمایا کملی والے تو دل ملک کہہ کے تو میری عطاواں دا اعلان کری جا آتاکم الرسول کہہ کے میں تیری عطاواں دا اعلان کری جانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اج میں تو انہوں سنامن لگا میرے نبی دی سخاوت اج میں تو انہوں دسن لگا نبی دی تے نبی دے گھر والیں دی سخاوت میں تو انہوں دسن لگا میرے نبی دی سلطنت میرے نبی دی شہنشاہی اج میں تو انہوں قرآن تے حدیث سے چورد کرن لگا اے ساڑھے بوئے تے منگتا ہوئے تے کی کہندہ گھر والے تیری خیر ہوئے ہے نا گھر والا توجہ نہ کرے تے کہندہ گھر والے تیرے کاروبار دی خیر ہوئے گھر والا توجہ نہ کرے تے منگتا کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دی گل کا دل کردہ کچھ دے دے وہاں میرے بچیاں دی خیر مانگ دے میں عرض کی دی یا اللہ جب تیرے کلو منگنا ہوئے اللہ فرمائے جے آنکھنا ربا تیری خیر ہوئے تے فرمائے واللہ خیر اللہ فرمائے میں اللہ آپ ہی خیران جے آنکھے ربا تیرے کاروبار دی خیر تے اللہ فرمائے کاروبار میرا کوئی نہیں جے آنکھے ربا تیرے بچیاں دی خیر تے فرمائے لم یلد ولم یولد میرے بچے بھی کوئی نہیں تے یا اللہ تیرے کلو کیویں مانگا اللہ فرمائے میرا ایک یار ہے او دیاں خیرہ مانگدا بھی جو مانگے گا دے دے مانگا ان میں تو انہوں دساں جڑا سوالی بن جائے مصطفیٰ دا منگتا بن جائے مصطفیٰ دا پھر او دیتے عطاواں کی میں ہوندیاں نے اللہ نے رضا فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اللہ نے فرمایا کملی والے یہ تیرے بوئے تے کوئی سوالی آ جائے انہوں جھڑکنا ماری انہوں ڈانٹنا دیویں اللہ فرمایا کملی والے جو منگنے آبے انہوں عطا کر دیویں حدوں کے دے رہنے والے قرب و جوار دیانے والے اللہ فرمایا سونے تے کوئی سوالی آ گیا جھڑک کیسا منظر ہوئے گا قیامت دینے ہوئے گا محشر دا بازار سجیا ہوئے گا تے کملی والے کہنگے گناہ کرو میرے پیچھے پیچھے آ جاؤ اللہ دی بارگاہ جو سجدہ کر کے کملی والے کہنگے یا اللہ تو بینو یا خیاسی وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ جے کو سوالی آجے جھڑکینا میں تیری من کے جھڑکنی ماری آج میں منگتے لے کے آیا میں بھی جھڑک نہیں ماری تو ہی جھڑکنا آج میں بھی منگتے لے کے آیا جھڑکنا ہماری آج نہ ڈھاٹی آج میں لے آیا سارے مگتے بنا کے تیرے ہوئے تھے میں نے سچی دسو اس ویلے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ کیسے مرتبے دے بے گا پھر رب کیسیاں تاواں کرے گا جدو کملی والے کہنے گے تیرے آنکھیں میں لگا سا
اچھا بولو میں تیرے آکھے لگے ساری زندگی جھڑک نہیں ماری کسے منگتے نو اللہ فرمایا جے کوئی منگے نا دین تے او بھی دے دے میں جے کوئی منگے دنیا تے او بھی دے دے میں تے جے کوئی منگے نا تیرے کولو رب تسی پوچھو گے آسی صاحب یہ گل کتھوں آ گئی تے میں پھر قرآن پڑھ دینا میں قرآن اس واسطے زیادہ پڑھ رہا گل پہلے پختہ کر لوں جڑی میں سمجھانا چاہ رہا کیونکہ میں گل دور لے کے جانی ہے پر میں قرآن دی آیات اس واسطے زیادہ پڑھ رہا گل پختہ ہو جائے میں ہر گل تے قرآن دی دلیل اس واسطے پیش کر رہا جے کوئی منگے نا رب او بھی دے دے میں ہن ایک اتھو ثابت ہویا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ اللہ نے فرمایا کملی والے جدو میرا منگ بندہ تیرا منگتا بن جائے جدو میرا بندہ تیرا سوالی بن جائے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي بندہ ہو بے میرا سوالی بن جائے تیرا تے پوچھے رب کتھے بے اللہ نے فرمایا کملی والے نو جواب دیویں انی فانی قریب کہہ دیویں رب قریب ہے حدوں کے بالے میں دسنا ہے جانا اللہ کہندا کملی والے میرا بندہ تیرا سوالی بن جائے آکھے سونے رب کتھے بے انہوں کہہ دیویں بیٹھا محمد کولے رب دور تے نہیں رب او دے نیڑے بے جڑا محمد نیڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ فرماتا عنی فانی قریب اچھا بیٹھا ہوئے نبی دے کول تے پوچھے رب کتھے وے تے اللہ فرماتا کہہ دے وہ قریب ہی ہے لطف لیا جے گل دا بیٹھا نبی دے کول تے پوچھے رب کتھے وے اللہ فرماتا کہ وہ قریب ہے کیوں ہے تو سارے دے قریب پر اللہ فرماتا سونے بیٹھا ہی تیرے نیڑے ہوئے تے رب کوئی دور تے نہیں ہاں جڑا بھائی تیرے بوئے جاوے ان کو رب کو دور تے نہیں نا اودے کولوں سونیا ہے تیرے کول بیٹھا تے رب تے اودے قریب ہے جڑا تیرے قریب ہے ساڈے بوئے آ کے منگتا تے کہندا گھر والے تیری خیر ہوئے جدوں منگتا بن جائے نا کو کملی والے دا پھر فرق پہ جاندہ کہ سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے دنیا دا منگتا کہندا کار والیاں تیرا بھلا ہوئے ایکو ادارے محمد دا خیرات دے کے کہندے نے جا تیرا بھلا ہوئے تیرے در تو صدقے ماہیا یاد رکھے ہوگا سخاوت کنو کہندے نے اپنے تانو تے قیمتی پوشاک پہننا انو سخاوت نہیں کہندے اپنے پیٹ اچھ لذیذ کھانے ڈال لینا سخاوت انو بھی نہیں کہندے پھر سخاوت کی ہے تن دے اتے قیمتی پوشاک تے پیٹ اچھ لذیذ کھانے ڈالن دا نا سخاوت نہیں گھر وچ 3 دن ہو گئے ہومن چلہ بھی نہ جلیا ہوئے تے بوئے تو منگتا بھی خالی نہ جاوے سخاوت انو کہندے نے بڑا مشہور سخی ہے جنہوں لوگ حاتم تائی کہندے نے 17 15 16 1700 سال گزر گئے آج تک دی شہرت اتنا بڑا سخی حاتم تائی اتنا بڑا سخی سی
کہ نبی پاک کو پوچھا گیا یا رسول اللہ او دا جنت وچ کوئی حصہ ہے؟ نبی پاک نے فرمایا چونکہ وہ ایمان نہیں نہ لے کے آیا اس واسطے دا جنت چ حصہ نہیں۔ عرض کی تھی یا رسول اللہ انہوں نے سخاوت ہی بڑی کی تھی۔ نبی پاک نے فرمایا او دی سخاوت دا رب نے انہوں اجر دنیا تے دے دیتا ہے کہ اللہ نے او دی سخاوت دی اتنی شہرت کر دیتی ہے کہ آج صدیاں گزر گئیاں کو سخاوت کرے تو لوگ کہتے ہیں حاتم تائی ہے۔ توجہ ہے میرے وال بھائی، حاتم تائی بڑا بڑا سخی۔ مولا علی جدو کوفے گئے نا، آپ نے مدینہ طیبہ نے چھوڑیا تے دارالخلافہ بنایا جدو کوفہ، تے کوفے چا آپ نے کسی نے دسیا کہ ایتھے کوفے دے دے ایک بہت بڑا سخی گزریا ہے جدا نام حاتم تائی سی۔ مولا علی نے فرمایا کتنا بڑا سخی سی؟ کسی نے عرض کی تھی حضور اتنا بڑا سخی سی کہ دے محل دے 7 دروازے نے، ایک منگتا اگر صبح صبح او دے ایک دروازے تو منگتا ہے تے او اوتھو بھی دے لائے، اوہی منگتا دوسرے دروازے تے آجے تو جھڑک نہیں ماردا اس دروازے چو بھی دیندا ہے، اوہی منگتا تیسرے دروازے چ آجے تے اس دروازے چو بھی دیندا ہے، اوہی منگتا 7 دروازے چو آوے تے حاتم تائی اتنا بڑا سخی ہے کہ ڈانٹ دا نہیں، ہر دروازے چو سخاوت کر دے۔ اللہ بھی بڑا بڑا سخی ہے، سبحان اللہ۔ ساڑھے بوئے ایک منگتا 2 واری آوے نا تے اسی غصہ کرنے، صبح دیتا سی پھر آگے او دے بوئے تے جنی وار بہتا جاؤ اونا خوش ہوندہ ہے۔ دنیا دے سخی دے بوئے زیادہ جاؤ تے او اوکھا ہوندہ ہے، او دے بوئے تے جنہ زیادہ منگو اونا ہی خوش ہوندہ ہے، او ایسا سخی ہے۔ حاتم تائی 7 دروازے تے 7 دروازے جو خیرات کر دے۔ مولا علی فرمان لگے تو کہ نو سخی ہے، وہ تو بڑا کنجوس ہے۔ انہیں آکھیا سرکار نہیں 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 ایتھے دی بڑی سخاوت مشہور ہے۔ یا جدو حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی میرے نبی کو تے او دے سر تے دوپٹہ بھی نہیں سی تے میرے نبی نے او دے سر تے چادر دے کے تے حضور نے رو پہ تے کسی اکھیا کملی والا اے تا کافر دی دھی ہے۔ میرے نبی رو کے فرمایا پاویں کافر دی ہے تے دھی نا، اے دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا کہ میں جے اپنی بیٹی دا سر ننگا نہیں بیک سکدا، سر ننگے میں غیران دیاں تیاں دے بھی نہیں بیک سکدا۔ عدی بن حاتم تائی دا پتر جدو آیا میرے نبی دی بارگاہ، میرے نبی نے بڑی عزت کی تھی، کیوں؟ فرمایا تو وڈے باپ دا پتر ہے۔ مولا علی نے فرمایا او تے پھر کنجوس ہے نا، انہیں پوچھا حضور کیویں؟ آپ نے فرمایا دے 7 دروازے نے منگتا ایک دروازے چو منگتا او دی طلب پوری نہیں ہوندی، او دوسرے دروازے تے جاندا ہے او دی طلب پوری نہیں ہوندی، او تیسرے دروازے تے آندا ہے۔ فرمایا حاتم دے دروازے مک جاندے نے منگتے دی طلب پوری نہیں ہوندی۔ آپ نے پوچھا پھر سخی کنوں کہندے نے؟ فرمایا تیرے کوفے دا حاکم ہے، او دے 7 دروازے نے، ایک مدینے والا نبی بھی سخی ہے، او دی کلی دا ایک ہی دروازہ ہے۔ فرما تیرے سخی دے بوئے 7 نہیں، 7 تو مانگ کے مانگتے دی طلب پوری نہیں ہوندی، پر جنہوں مدینے والا ایک باری دے دے میں او مانگدا نہیں وانڈدا۔ کملی والا دے دے میں نا ایک بوئے چو خیرات انہوں دوبارہ منگت دی لوڑ ہی نہیں پہنی، او پھر منگدہ نہیں، او فانڈ دائے جنہوں خیرات در مصطفیٰ تو مل جائے۔ میرے نوجوانوں ایسا سخی ہے میرا نبی، سخابت کنوں کہہ دے، توجہ ہے؟ بولیا جا سبحان اللہ۔ میں بالکل تو آڑی مرضی دی تقریر کرنی ہے، اجے میں صرف تو انہوں دس لگا سخاوت کہندے کنہوں نے، پھر میں تو انہوں دساں گا میرا نبی تے میرے نبی دا گھرانہ کڈا سخی ہے۔ چور صاحب حاتم تائی نو کسے نے پوچھا تو اپنے نالو بڑا بھی سخی کدے ویکھیا؟ انہیں آکھیا ویکھیا۔ پوچھا کون؟ کہنے لگا ایک 10 سال دا بچہ سی، او میرے نالو بڑا سخی سی۔ پوچھا کون سی؟ کہنے لگا میرے دوست دا بیٹا سی۔ حاتم تائی کہندہ میرا دوست فوت ہو گیا، میں او دی تعزیت افسوس واسطے گیا تے بچے نے میں نے پوچھا چاچا جی تو انہوں کھانے جو کی پساندے؟ میں کہا بیٹا میں نے بکری دا مغز پساندے۔ حاتم تائی کہندہ میں 10 دنوں سے بچے دے گھر رہا، اس بچے نے 10 دن میں نے بکری دا مغز کھلایا۔
جدو میں واپس لوٹیا تے کہندا میں ویکھیا کہ اودے سین چ خون بکھرے. میں بچے نو پوچھا بیٹا تیرے ویڑے چ خون کیوں بکھرے؟ تے بچہ کہنے لگا چاچا جی ابو جدو فوت ہوئے سن تے وراثت چ 10 بکریاں چھوڑ کے گئے سن تے میں روزانہ تو انہوں ایک بکری ذبح کر کے تو دا مغز کھلایا کیونکہ تُسی میرے ابو دے یار ہو نا تُسا آکھا میں نو مغز پسند ہے تے میں 10 بکریاں ذبح کر دیتی ہیں. حاتم تائی نے آکھا وہ بچہ میرے نال وڈا سخی سی. پوچھن والے سوال کیتا تو اس بچے نو آمن لگیا کی دے کے آیا؟ حاتم نے آکھا کہ میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا. تے کہن والے آکھا پھر وڈا سخی تے تو ہویا انہیں تینو 10 کھلائیاں تو 1000 دیتیاں. حاتم نے آکھا بڑا سخی ہوئی سی. پوچھا کیوں؟ کہنے لگا میں تے اپنی لکھاں بکریاں چو 1000 دیتیاں او دے کل تے ہے ہی 10 سن انہیں وہ بھی 10 میرے تو قربان کر دیتیاں. پتہ چلیا کہ مال دی گل نہیں ہوتی. عارف گڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں مالا والے بھائی مالا والے اے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے آتھے دوی جہانی سخی کنگال نہیں ہوندے ایتھے آتھے دوی جہانی سخی کنگال نہیں ہوندے. پتہ چلے مالا والے سخی نہیں ہوندے اے سخیاں کل مال نہیں ہوندے. اج میں تینو نبی دی سخاوت عرض کراں کون ہے دیوالی مدینے دی گلی چ جا رہے سرکار دے سامنے کہ یہودی آیا میرے نبی نو 10,000 بکریاں حصے چ ملیاں تے یہودی میں نہ مار کے کہنے لگا محمد بڑا امیر ہو گیا ہے. میرے آقا نے فرمایا میری امیری تو ویکھی کا دی ہے. کہنے لگا 10,000 بکریاں تینوں حصے چ مل گئیاں نے. میرے آقا نے فرمایا جھلیا تو میری اجے امیری کا دی ویکھی ہے. فرمایا میری امیری اے نہیں کہ میں نو 10,000 بکریاں ملیاں نے. میری امیری اے بے محمد نے ساریاں تینوں دے دیتیاں میں تینو ساریاں دے دیتیاں نے. او 10,000 بکریاں لئی جاندا ہے نالے نبی دا کلمہ پڑھی جاندا ہے نالے قبیلے چ رولا پائی جاندا ہے. کہندا لوگوں جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد نہ رج کے دیندا جے غریبی دا خوف ہی مکا دیندا. نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت. ساری دنیا دے کمال ایک پاسے میرے آقا دی زلف دا بال ایک پاسے ادنا تے اللہ ایک پاسے سب نور اجالا ایک پاسے ناصر سب دنیا پر ساڈا کملی والا. سبحان اللہ سبحان اللہ زندہ باد زندہ مالاں والے سخی نہیں ہوتے سخیاں مال. او بولو موتیاں علی سرکار. حضرت موسیٰ علیہ السلام ایک دن جا رہے کوہ طور تے چڑھا تے راج ایک بندہ ملا کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا اللہ نہ گلہ کریں چلے. ہاں وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. کہنے لگا ایک گل میری بھی کرے آجے. فرما بولو. کہنے لگا نبی اللہ جدو دا پیدا ہویا نا ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا ایڈا غریبا. آج جدو اللہ نہ گل کرو تے اللہ نو آکھا جے یا اللہ جنہ میری پوری زندگی چ رزق لکھا میں نو ایکو واری دے دے میں ایک واری تے پیٹ بھر کے کھانا کھا لواں. اللہ دے نبی جا کے عرض کی تھی اللہ فرما قبول. چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تے او دے گھر لنگر کھانا کھلیا. دنیا آ رہی کھا رہی جا رہی آ رہی جا رہی کھا رہی. اللہ دے نبی بڑے حیران انہوں تے ایک بار کھانوں نہیں سی ملدا یہ لوگاں نو کھلا رہا ہے. اللہ دے نبی آگے کوئی طور تے عرض کی تھی یا اللہ آ کیڑا کھاتا ہے؟
ਇਹਨੂੰ ਤੇ ਆਪਣੇ ਖਾਵਾਂ ਜੋਗਾ ਨਹੀਂ ਸੀ ਮਿਲਦਾ, ਦੁਨੀਆ ਨੂੰ ਵੰਡਦਾ ਫਿਰਦਾ ਹੈ। अल्लाह ने फरमाया मूसा जद तुसां दा सवाल दसिया मैं दी सारी जिंदगी दा रिज़्क़ उन्हों इको ही बार दे दिता, एडा सियाना निकलिया, उन्हें सारा ही मेरी राह च वंड दिता, मैं उन्होंने 10 गुना करके दोबारा दिता, उन्हें वो भी मेरी राह च वंड दिता, मैं ओदा 10 गुना करके दिता, उन्हें वो भी मेरी राह च वंड दिता, मैं ओदा 10 गुना करके दिता, उन्हें वो भी मेरी राह च वंड दिता। हुण मामला इंज बन गया है, वो कर्जा चढ़ी जाता, मैं लाई जाना और चढ़ी जाता। पता चलिया माला वाले सखी नहीं होंगे, सखियां माल नहीं होंगे भाई, माला वाले सखी नहीं होंगे ते सखियां माल। वो कहता कदे सौदा करते सही मेरे नाल, कदे सौदा ते कर। वो बच्चे दी शादी आ गई ना, अमीर खातून दे बच्चे दी शादी, ते कपड़े दी दुकान ते सामने आल गई, तो उन्हें कपड़े वाली दुकान नूं आख्या महंगे महंगे सूट पुत्र लई खरीद ले, ते कहन लगी एक जरा ना सस्ता जा भी दे आ जा। पूछया क्यों? आख्या मेरे पुत्र दी शादी है ते मैं घर दे नौकर नूं देना है, सस्ता जा देवी। माई टुर गई, तो थोड़ी देर बाद कोई नौकर उसे दुकान ते आ गया, ते कहन लगा मेरे मालकन दी बेटे दी शादी है, ते कोई महंगा जा सूट देवी, मैं मालकन दे पुत्र नूं देना है। हदों के वाले मैनू सच्ची दस्यो अमीर केड़ा है? बोलो हुण बोलो सुभान अल्लाह। मालां वाले सखी नहीं होंदे ते सखियां माल नहीं होंदे, इथे उथे दुवी जहानी सखी कंगाल नहीं होंदे। हजरत राबिया बसरी दे घर आ गए मेहमान, ते घर च 2 रोटियां सन खावन वास्ते। तवज्जो है मेरे वाल? 2 रोटियां घर च खावन लई, ते दरवाजा खड़किया, लौंडी नूं फरमा गुलामा नूं फरमा वेख बाहर कौन? उन्हें आख्या जी मंगता आया, ते घर मेहमान भी ने ते मंगता भी आ गया, ते रोटियां 2 ने। फरमाया मंगते नूं दे दे, मंगते नूं दे दे। वड्डी दाई ना वेख्या जे चंगा चंगा गोश्त घर रख लेना, ते हड्डियां वाला कहना है लोकां नूं दे दिओ। एडे असीं सखियां 8 दिन बाद जुम्मे वाले दिन मसीते आने आ, ते मस्जिद की झोली च 8-10 रुपए पाने होवन, ते 20 वारी सोचने आ, एडे असीं सखियां। पर आ मैं तेनों दसां सखावत की होंदी है। अज मैं तुहानूं हौले हौले नबी दे बूहे लैके जाना है, अज ते मैं तुहानूं वंड सुना रहा सखावत दी। हजरत राबिया बसरी ने फरमाया मंगते नूं 2 रोटियां दे दे। उस लौंडी उस गुलामा ने 2 रोटियां ना मंगते नूं दे दित्तियां। थोड़ी देर गुजरी ते दरवाजा खटकिया, फरमाया बाहर दे कौन? नौकरानी एक तबाक उठा के ले, थाल उठा के ले, तो उन्हें अर्ज की जी हमसाया ने ना खत्म शरीफ दिलवाया, तो उन्हें साढ़े घर भी खाना भेजा। हजरत राबिया बसरी कपड़ा चुक के ना ते रोटियां गिनन लग पईयां, गिन के ते ऊपर कपड़ा दे के फरमा दिया साड़ियां नहीं किसी होर दे घर भेजियां होणगियां। वो नौकरानी ने थाल वापस किया, थोड़ी देर बाद दोबारा थाल आया, उन्हें आख्या नहीं जी तुहाडे घर ही भेजियां ने। आपने दोबारा रोटियां गिन के ते फरमा दिया साड़ियां ही ने। नौकरानी अद की पहले कबूल ने की, हुण क्यों कीतियां? आ फरमा दिया अल्लाह कुरान च कहंदा, अल्लाह इरशाद फरमांदा है तो मेरी राह च एक दे मन जा बिल हसनति फलहु अशरु अमसालिहा, तू एक दे मैं तेनू 10 देवांगा। फरमा दिया मैं ओदी राह च 2 रोटियां दित्तियां सन, पहले आईयां सन ते मैं गिनियां ते 18 सन, दोबारा उन्हें भेजियां 2 होर रख के ते 20, क्योंकि साड़ियां 20 बनदियां सन। सौदे जदों ओदे नाल करिए, जदों सौदे ओदे नाल करिए। किसे वास्ते फारसी च कहंदे ने हर चेदारी, हर चेदारी सिर्फ कुंदर राह ओ, ए हर चेदारी सिर्फ कुंदर राह ओ, लंदनालुल बिरहता ताफिकू। अल्लाह फरमांदा जे तू चाहना ना भलाई तक पहुंच जाए ते मेरी राह च ओ दे जेड़े तेनू प्यारा लगदा है। ईद दे दिन आए ना, इब्राहिम खलीलुल्लाह ने पुत्र दे हलक ते छुरी रख दी,
تے آکھیا مینوں اے دے نال پیارا کوئی نہیں تے میں تیری راہ چ او دے لگ اسی او سوٹ دینے منگتے نو جڑا اپنے پان جوگا نہیں رہندا ہے نا کہنے اے پرانا سوٹ ہو گیا اے منگن والے نو دے دیو تے میں نواں سلوا لواں مولا علی گئے اپنے غلام نو بازار لے کے 2 سوٹ خریدے ایک مہنگا تے ایک سستا تے مہنگا غلام نو دیتا تے سستا اپنے لیے رکھ لیا انہیں عرض کیتی لاجپال تسی مرشد میں مرید تے سرکار تسی مہنگا لو نا تے مینوں سستا دیو فرمایا اللہ کہندا جڑا اپنے لیے پسند ہے او میری راہ چ دے مینوں مہنگا اپنے لیے پسند سی اس واسطے میں رب دی راہ چ او دیتا ہے اپنے لیے جو پسند ہے او میری راہ چ دے نا اپنے واسطے چنگا تے رب دی راہ چ مندا نا اللہ فرماندا جے سخاوت کرنی آ پھر میری راہ چ چنگی چیز دے چنگی چیز میری راہ چ قربان کر حاضرین محتشم کونین دے والی دے بوے آ گیا منگتا توجہ ہے ہن میں کیڑا کلیا برتاں تے تسی سبحان اللہ کہنی میں راتی 3 تقریراں کیتیاں صبح آیا تے پھر آ کے ختم شریف چ تقریر کیتی ہن تہاڈی خدمت چ حاضر اج 24 گھنٹے نہیں ہوئے تے 5ویں تقریر شروع ہوئی تے میری ہمت ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو تہاڈی سبحان اللہ مینوں تازہ دم کر دیندی ہے اونچا بولو سبحان اللہ کالیں دے والی ایک دن ممبر تے بیٹھ کے خطبہ دے رہے اچانک پنڈو اٹھ کے کھڑا ہو گیا تے عرض کردہ کملی والے مارے گئے انہیں اپنے سر وچ ہاتھ مارے کہن لگا سی مارے گئے میرے آقا نے فرمایا پنڈوا کی آیا عرض کردہ کملی والے بارش نہیں ہو رہی سونے دعا کر اللہ بارش عطا کر دے وے سونے جانور پیاس نال مر گئے سونے کھیتیاں تباہ ہو گئیاں پر کملی والے دعا کر بارش آ جائے ہاتھوں کے بالوں میں پوچھنا ہے چاہنا جنہ دے جانور مردے ہون گے جنہ دیاں فصلیں تباہ ہوندیاں ہون گیاں کیا انہاں دعاواں نہیں کیتیاں ہون گیاں پھر نبی کول کیوں آئے پتہ لگے انہاں دا ایمان ایسی کملی والے ساڈی مننے نہ مننے تیری تے مننے ہی مننے تیری تے مننے ہی مننے کملی والے اے دعا کریا تے ذرا بارش میں تینوں نبی دی سلطنت سناواں میرے نبی فرمایا صحابہ ہاتھ چکو دعا کریے اے انج دعا ہاتھ چکے حضرت انس فرماندے نے جدو حضور نے فرمایا دعا لی ہاتھ چکو میں انج آسمان وال ویکھیا ایک بدل دا ٹکڑا نہیں ایک وی جدو چکے نا نبی ہاتھ تے فرماندے نے میں ویکھیا تے او کالیاں کالیاں گٹاواں تے مدینے دے پہاڑاں تو مدینے وال ٹر پئیاں یار بدل تے پہلے بھی کھڑے سن پر ہورے محمد دے ہتھاں دی اڑیک سی اے بارش ہوندی ہوگے تو لوگ کہندے نے اللہ دی رحمت ماسٹر جی رحمت وسنی سی پر اڑیکا محمد دے ہتھاں دی پہ کر دی سی او پہاڑاں تے بدل کھڑے کالے کالے جدو میرے نبی ہاتھ چکے نا حضرت انس فرماندے نے میں ویکھا تے بدل ٹر پے نبی پاک نے بارش دی دعا کی تھی آپ فرماندے نے رب کعبہ دی قسم ہے جے محمد نے ہاتھ منہ تے نہیں پھیرے تے مدینہ دیاں فضاواں تے انج کالیاں گٹاواں برس رہیاں کہ آپ فرما دے جدو نبی پاک خطبہ دے کے ممبر تو اترے تے اینا پانی پہ چوندا سی نا مسجد نبی دی چھت وچوں کہ حضور دی داڑھی مبارک گلی پہ ہوندی سی پر گل ایتھے مک نہیں گئی اے مونسون دیاں بارشاں شروع ہو گئیں اج بھی صبح بارش ہوئی ہے نا صحابی فرما دے جدو نبی پاک نے دعا کی تھی تے جمعے والا سارا دن بارش ہوندی رہی ہفتے دی رات بھی بارش ہفتے دا دن بھی بارش اتوار دی رات بھی بارش ہوا اتوار دا دن بھی بارش سوموار دی رات بھی بارش سوموار دا دن بھی بارش منگل دی رات بھی بارش منگل دا دن بھی بارش بدھ دی رات بھی بارش تے بدھ دا دن بھی بارش جمعہ رات دی رات بھی بارش تے جمعہ رات دا دن بھی بارش حدیث پاک چاہتا اگلا جمعہ آ گیا اجے بھی بارش ہو رہی میرے نبی ممبر تے بیٹھ کے خطبہ پہ دیندے نہیں اوہی پنڈو اٹھ کے کھڑا ہو گیا تے کہن لگا کملی والے مارے گئے میرے نبی نے فرمایا آگا تے پچھلے جمعے بھی آکھی سی عرض کردہ کملی والے بارش بند کرا دے میرے آقا نے فرمایا ہویا کیا کہن لگا کملی والے اگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے ڈب مر چلے بارش بند کرا دے میرے آقا کملی والے تیری سخاوت تیری میں سلطنت تو صدقے جاواں رب تے سارے آندا ہے
پر جنی ماندا نا وہ اپنے محبوب دی یقین کریا جو کوئی یہ نہیں کسے دے نہیں جو ماندا اللہ فرماندا کملی والا جڑا تینوں حاکم ہی نہ منے میں انہوں مومن نہیں ماندا او مومن ہی نہیں جڑا تینوں حاکم نہ منے تیرا دل کرے تے ڈبا سورج موڑ لے تیرا دل کرے تے درختہ نو ٹور لے کرے تیرا دل تے پتھرہ تو کلمے پڑھا لے تیرا دل کرے تے گنگیاں تو گلاں کرا لے تے تیرا دل کرے تے چاند تے دو ٹوٹے یہ کہندے سنائی دیو تے میں سنا دیں میں سلطنت اصلی ہے نا میرے نبی نو اللہ نے کتنی بڑی سلطنت دیتی ہے کوئی ہو یا دو چار ملکاں دا حاکم میرے کملے والے دی دو جگتے شاہی میرے کملی والے دی میں دینے جو پڑھیا کرنا او گنگیاں تھی گلہ کرا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں او گنگیاں تھی گلہ کرا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں ایک باری ہاتھ چکے میرے نا نبی دی ناد سارے پڑھو کیونکہ جیدہ کھائیے اودا گائیے مل کے سارے پڑھیے او گنگیاں تھی گلہ کرا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں او ڈبے پیڑے کرا جان دائیں او ڈبے پیڑے کرا جان دائیں تے پتھرات کلمے پڑا جان دائیں تے پتھرات کلمے پڑا جان دائیں او گنگیاں تھی گلہ کرا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں نعرہ تکبیر نعرہ رسالت سبھی بولے اپنے آقا کے نام پہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تھکے تے نہیں بھائی ماسٹر اوری میرے پیچھے آکے بیگے انہوں نے اللہ خیر ہی کرے میں نے ڈر لگتا پہ کہ تیرے دو چار تقریرہ ہو نہ میرے کانچ کہہ دینا ابھی سنا دیتا ابھی سنا چلو کانٹ پیچھے بھی کو بندہ ہونا چاہیے سبحان اللہ ہون میں گل سناواں ماسٹر جی منگتا آ گیا میرے نبی دے بوئے میں نے بھوک لگے جی کچھ کھاون نہ دیو حضور نے صحابہ وال ویکھیا اتنی غربت ہونا دن چ مدینہ طیبہ کو بول لئی نہ نبی پاک نے فرمایا علی جی یا رسول اللہ فرمایا نو گھر لے جا تے میری بیٹی نو آکھیں تیرے بابا نے منگتا بھیجیا سخی رسول دی سخیہ بیٹی لجپال رسول دی لجپال بیٹی مولا علی نے فرمایا منگتے نو گھر لے جا تے میری بیٹی نو آکھی کہ نو کھانا پکا کے دے مولا علی منگتے نو گھر لے کے دروازے کھڑا کر کے فرمایا تو کھلو تے میں در آیا آ کے نا تے نبی پاک دی شہزادی نو فرمایا زہرا کچھ کھاون لی ہے نبی پاک نے منگتا بھیجے میں صرف تقریر نہیں کرنی میں تیرے تو انہوں لذت نہیں دینا چاہتا کہ تسی لذت لے کے نعرے مار کے سبحان اللہ کہہ کے ٹوٹ جاؤ نہیں انہاں چیزوں نے اپنے دل چتے اپنی زندگی چ جگہ دیا اسی انہاں ورگے سخی تے نہیں بن سکتے پر اسی نقل تے مار سکنے ہیں نا نقل تے مار سکنے ہیں نا سخیاں دی سیدہ نے عرض کی تھی مولا علی آج 3 دن گزرے گھر میں اپنے کھامن لی کچھ نہیں تے حضور میں کتھوں کھلاواں پر منگتا بابا نے بھیجے
بوے مگتا بھی خالی نہیں جانا چاہیے. فرما دیا 2 گھڑیاں ٹھہرے جے. سیدہ زہرا پاک نے ایک صندوق کھولیا, اپنے جہیز والا صندوق. حالاں عورتاں نہیں کھول دیا, پر نبی دی شہزادی نے او جہیز والا صندوق کھولیا. نویں چادر, ایک کوئی چادر نبی پاک نے اپنی بیٹی نو جہیز چ دیتی سی, ایک ہی چادر. اولاد والی نے بیٹی نے او چادر نکالی, او نویں چادر جڑی ایک بار بھی اجے اپنے سرے ایک دستے نہیں لئی. او چادر دے کے فرما دیا نے مولا علی میری چادر شمون یہودی دی دکان تے لے جاؤ, انہوں اکھے آج اے میری چادر رکھ لے, تھوڑے جاؤں دے دے, انہاں جوہاں دی روٹی پکا کے منگتے نو کھلا دے. مولا علی نبی دی بیٹی دی چادر لے کے شمون کھل گئے, فرما چادر لے لے تھوڑے جاؤں دے دے. انہیں آکھیا لی ایڈا بھی کیڑا ویلا آ گیا کہ چادراں بیچ کے جاؤں پہ خرید دیو. کہنے لگا چادر کیڑی ہے؟ فرمایا نبی دی شہزادی دی جہیز دی چادر ہے. شمون یہودی نے پوچھا بیچتے کیوں ہو؟ فرمایا دروازے تے منگتا آ گیا ہے, انہوں روٹی کھلانی ہے. شمون یہودی رون لگے پہ آؤ, نالے انہیں جاؤں دیتے, نالے چادر دیتی, نالے کہنے لگا لی جاندہ جاندہ نبی دا کلمہ پڑھائی جا. مولا علی نے فرمایا ہویا کیا؟ کہنے لگا میں تو رات جی پڑھے آئے, آخری نبی دی نشانی ہوئے گی, آپ بکھے رہ لنگے مگتا خالی نہیں جان. آپ پکھے رہ لنگے پر منگتا خالی نہیں جان دے منگے. ساڑھے دروازے آوے نا منگتا تے اسی سیر تو لے کے پیران تک بیخنے آ. اے حقدار ہے کہ نہیں؟ کیوں ماسٹر جی؟ لولا لنگڑا نبینہ ہوئے تے اسی کہنے پھر حقدار ہے, کونج نہیں. ایک باری گرے بانچ جھاتی پا کے سوچ, اللہ نے جو تینوں دیتا ہے تو وہ دا حقدار ہے سا, جو تیرے رب نے تینوں دیتا ہے تو حقدار سے منگتا بھوے تے آجے تے حقدار ویخنے آ. اعلی حضرت چھوٹے بھائی امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلاتے ہیں, خود تو رہے بھوکے اوروں کو کھلاتے ہیں. بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے, بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے. بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے. مکے دی بادی تے کہ منگتا آیا, انہیں آکھیا چودھری مکے دے کلوتے ابو جال, ابو لہب, عتبہ, عتیبہ, شیبہ, ابو لہب, اخنس بن شریک, امیہ بن خلف, بڑے بڑے چودھری کھلوتے. انہیں کعبے دے بوئے کھلو کے آکھیا کوئی دیو چودھری صاحب. چودھری ابو جال ورگے مزاق کرن لگ پہ. ادھر مولا علی گزر دے. ایک چودھری کہنے لگا ادھر آت دوڑ کے مانگتے نو, کہنے لگا میں تینوں پھر پیسے دے مانگا, جا کے پہلے علی کو لو مانگ. انہوں پتہ سی علی فقیر ہے, فقر دی دنیا دا شہنشاہ ہے. او دے خیال چیز کہ علی کو لا جو کچھ نہیں ہوئے گا تے علی جدو آکھے گا نا معاف کرتے پھر اسی مزاق اڑا مانگے. کہنے لگا او علی کو جا تے جو دے وے اسانو آکے دسی. منگتا جا کے تے مولا علی نو کہندہ حضور کو جتا کرو. مولا علی بیکھیا کول کچھ نہیں. شیر خدا نے انہوں فرمایا درہ ہاتھ کھول. انہیں ہاتھ کھولے نا, آپ نے کچھ پڑھ کے نو دی مٹھی تے پھوک لگا کے آپ نے فرمایا مٹھی بند کر تے اوتھے جا کے کھولی. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے بچا کے لے جو ہو سکتا پھر کدے کام آجے. سبحان اللہ. تے جے نہیں تے پھر آج ہی کہہ جاؤ ساری ثواب کما جو بھائی.
سبحان اللہ پھونکا لگا کے فرما مٹھی جا کے کعبے کو لیو منگتا گیا انہیں آکھیا جی کی دیتا کہنے لگا دیتا تے کچھ نہیں پھونک مار کے مٹھی بند کر دیتی نے تے کہندے سن اوتھے جا کے کھولی انہیں آکھیا مٹھی کھول انہیں جدو مٹھی کھولی تے وچ ہیرا پہ چمکے نہیں بولے تسی سبحان اللہ ہیرا پہ چمکے وہ حیران ہو کے کہنے لگے اسا تے سوچا سی فقیر بندہ کچھ نہیں دے سکتا ہیرا بھائی ونڈدا ہے آپ بھکھا رہندا ہے تے ونڈدا ہیرے دوڑ کے منگتے نو کہنے لگے دوڑ کے جاتے نو پوچھ سونیا پڑھیا کیا منگتا کے مولا علی نو کہنے لگا حضور اکھی پڑھ کے پھوک ماری جائے فرمایا کچھ نہیں پڑھیا محمد تے درود پڑھیا ہے میں اپنے محبوب تے درود پڑھیا ہے خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں وہ یہ تے علی ہے نا علی دیتے غلامہ دے کیا کہنے میں گل سنا دینی ہے تسی سبحان اللہ پاہم بولو پاہم نہ بولو ماسٹر جی چاہو صاحب ہارون رشید بادشاہ تاریخ چ بڑا بڑا بادشاہ گزرے بڑا معروف وہ دی بیوگی بیگم زبیدہ خاتون بڑی مشہور ہے تاریخ جنہاں مکہ شریف زیارت کی یا حج کیتا عمرہ کیتا انہوں نے پتا کہ مکہ چے ایک نہر زبیدہ دے مشہور ہے انہیں بغداد تو لے کے تے منہ مزدلفہ عرفات تک نہر کھدوائی سی حاجیاں واسطے جدو انجینئریاں نے آکھا نا کہ پیسے بڑے لگ جانے کتھے بغداد تے کتھے مکہ انہیں آکھا ایک کدال دے ہوتے ایک درم تے دینار خرچاوے پھر بھی بنانی ہے او زبیدہ خاتون ایک دن دریائے دجلہ دی سیر کر رہی دریائے دجلہ دے کنارے اپنی نوکرانیاں نال گئی تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دا نا رحمت اللہ علیہ ریت دے نال نا اپنے پیر تے نکے نکے کوٹھے پہ بنا دینے ریت دے نال تسی تے میں بھی جوے ریت دے نال مٹی نال بچے کوٹھے بنا دینا گروندے جنہوں نے کہندے مٹی دے حضرت بہلول دا نا رحمت اللہ علیہ پیر دے ہوتے نا نکے نکے گروندے بنا رہے زبیدہ قریب تو گزری ویکھیا درویش ولی بیٹھا ہے مجذوب ولی سن نا حضرت بہلول دا نا قریب جا کے کہنے لگی اج میں تواڈے علاقے چ بھائی جان بڑے معروف بزرگ گزرے مجذوب او تے حضرت بہلول دا نا سن نا پھر مجذوب ولی زبیدہ قریب جا کے کہندی بابا جی کی پہ کر دیو فرماتے نے جنت چ کوٹھے پہ بنانا کتھے جنت چ کوٹھے بنا رہے بیٹھے زمین پہ زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا گاہ ملے تے بیچ دینے حضور کنے کو دا بیچ دینے ہو فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے زبیدہ خاتون نے 10 دینار نوکرانی کو پکڑے تے مجذوب نو پکڑائے حضرت بہلول دا نا نے پکڑ کے تے دریا چ سٹ دیتے ایک گھروں دا ڈھا کے فرمان لگے جا زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ادھر بابا جی روز پیسے سٹ دیندے نے ادھر دریا دے دوسرے کنارے کا بچی تے بچہ یتیم مچھلیاں پکڑنا دے وہ مچھلی پکڑ کے جدو گھر جا کے پیٹ چاہ کر دینے وچو دینار نکل دینے بابا اس کنارے بیٹھ کے اس کنارے والے اندر رزق دا اہتمام پہ کر دے زبیدہ جدو شام نو گھر آئی تے ہارون رشید پوچھا بیگم صاحب آج دن کیویں گزریا آکھے میں تے آج سیر کرن گئی سا دریائے دجلہ دی تے اوتھے حضرت بہلول دا نا بیٹھے تے کوٹھے بنا رہے میں پوچھا کی کر رہے ہو فرمایا جنت چ کوٹھے میں کہا کو بیچ دے بھی ہو آپ نے فرمایا کو گاہک ملے بیچ دینے میں پوچھا کنے دا فرماندے نے 10 دینار میں 10 دینار دی تو نہ دریا چ سٹ کے ایک کوٹھا ڈھا کے فرمایا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہارون رشید کہنے لگا بیگم 10 دینار ضائع کر دیتے وہ تے مجذوب بندہ ہے ایتھے بہ کے کدے اوتھے دے کوٹھیاں دے سودے ہوئے نے کوئی پراپرٹی ڈیلر وکھاؤ جڑا جنت دی پراپرٹی ڈیلر کردا ہوئے نہیں نا واہ بابا تیری عظمت تو صدقے 10 دینار کیا لگا ضائع کر دیتے حالانکہ ہارون رشید ایڈا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نے مخاطب کر کے کہنے لگا جا دنیا سے جس خطے چ وسنا ہے وس تیرا خراج تے تیرا ٹیکس میرے تک ہی آنا ہے نہیں سمجھے یعنی اتنی بڑی دی سلطنت سی کہ بدل دے ٹکڑے نو کہہ رہا ہے کہ جا ہوا چ اڑ کے دنیا دے کسے خطے چ جا کے برس تیرے پانی دے نال برسن دے نال جڑی فصل پیدا ہونی ہے اس فصل دا جڑا ٹیکس آنا ہے وہ میرے تک ہی آنا ہے بغداد وچ اتنی بڑی سلطنت دا شہنشاہ
بیگم نے کہنے لگا 10 دینار ضائع کر کے آگی. بیگم نے کہا ایڈی وڈی مملکہ وہاں تے منوں 10 دینار نہ کیڑا فرق پہ چلے. رات میں جدو لیٹے تھے ہارون رشید بادشاہ نے خواب وچ ویکھیا کہ جنت دی سیر پیا کرنا. جنت دی سیر کر دے کہ محل تے ویکھیا تے زبیدہ خاتون دا نام لکھیا ہے. خیال آیا میری بیوی دا محل اندر جاواں لگا فرشتہ دھکا ماریا. آکھیا کدھر؟ آکھیا میری بیوی دا محل. انہیں آکھیا نا ایتھے او آوندا جنہیں خریدیا ہوئے. او آوندا جنہیں خریدیا ہوئے. ہارون رشید دی اکھ کھل گئی. دوڑیا ادھی رات ویلے دریائے دجلہ دے کنارے تھے آیا. بیگی حضرت بہلول دا نا اجے بھی کوٹھے پہ بنا دینے. قریب آگے کہنے لگا کی پہ کر دیں ہو؟ فرما جنت کوٹھے پہ بنانا. کہنے لگا کو بیچ دے بھی ہو؟ فرما کو گاہک ملے بیچ دینے ہو. حضور کنے دا بیچ دے ہو؟ فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے. کہنے لگا لجپالا زبیدہ نو 10 دیناراں دا دیتا جے مینوں اتنا مہنگا پیالہ بھر کے ہیریاں دا دیں دے ہو. فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے. جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے. پتہ لگیا اے تے علی دے نوکران دا کمال ہے. او تے جنت دے کوٹھیاں دے سودے زمین تے بہ کے کری جاندے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے قلم ربانا اے ہاتھ آئے بلیاں دے آئے. بلی لکھن جو من بھاوے اے بلیاں نو رب طاقت بخشی. او لکھے لیکھ مٹاوے. نوجوان مولا علی جڑے ویلے کوفے دے اندر گئے. میں تینوں نبی دے گھرانے دی سخاوت سناواں. مولا علی جڑے ویلے کوفہ دے اندر گئے. گرمیاں دی دوپہر دا ویلا کسے سفر تو تھک کے مولا علی آئے. آکے اجے لیٹن لگے تے کمبر غلام آیا. عرض کردہ لجپالا باہر کوئی منگتا آیا ہے. اور روٹی پیا منگتا آئے. مولا علی نے فرمایا کمبر روٹی دے دے. عرض کردہ دے دے ماں پر جڑی روٹی ہے روٹیاں والے طباق دے اندر ہے. مولا علی نے فرمایا انہوں طباق ہی دے دے. تے کمبر اجے بھی کھڑا ہے. مولا علی فرما دینے جاندہ نہیں. کہنے لگا سونے ٹرتے جاؤں پر روٹیاں والا طباق جے اونٹ دے کچاوے دے وے. فرمانو کچاوا بھی دے دے. کمبر اجے بھی کھڑا ہے. مولا علی فرما دینے جاندہ نہیں. کہنے لگا ٹرتے جاواں کچاوا جے اونٹ تیئے میں اتارے آئی نہیں. فرمایا انہوں اونٹ ہی دے دے. اور روٹی لین آیا فرمایا اونٹ ہی دے دے. کمبر اجے بھی کھڑا ہے. مولا علی فرما دینے جاندہ نہیں. کہنے لگا ٹرتے جاواں اور روٹیاں والا اونٹ 70 اونٹاں دی کچرار دے وچکار کھڑا ہے. فرمایا جا ساری کتار ہی دے دے میں کتاباں جے پڑھے آؤ. اس ویلے پہلے اونٹ دی مہار کمبر نے پکڑی ہے. کمبر نے مہار آؤ تھے سٹی. آپ آؤ تھے جا کے کھلو گے آؤ. مولا علی فرما دینے تینوں کی ہویا. کہنے لگا لجپالا تیری سخاوت بے کے ڈر گیا. ادھرے مینوں بھی نال ہی نہ دے دیا. مینوں بھی نال ہی نہ دے دیا. ایسا لجپال گھرانا ایڈے سخی دین بھی دین دینے تے دنیا بھی دین دینے. جگ بھی دین دینے تے رب بھی دین دینے. جو کوئی منگن آ جائے. میرا ایمان ہے منگتا بھی آخدہ ہوئے گا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ. ایک باری سارے ہاتھ چکے میرے نال اس گل دا اعلان کرو کہ جڑا نبی دی یاد دے صدقے کھا کے پلے آئے اچھا بول کے کہے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ.
لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ۔ دروازہ کھڑکا امام حسن دا، ایک ایک کر کے میں ترتیب سنا رہا ہوں۔ امام حسن فرماتے نے کون؟ عرض کی تھی حضور منگتا آیا ہے۔ فرمایا 2 گھڑیاں یار ٹھہری میں ذرا ویکھاں کچھ دیون لی ہے۔ اندر آئے تے 10,000 درم دا ڈھیر لگیا۔ کنے؟ سارے بولے ہو کتنے؟ 10,000 درم۔ منگتے نو بلا کے فرماتے نے اندر ہی آ جاؤ۔ اندر آیا، چادر بچھا کے فرما لگے سارے رکھ تے لے جا۔ اچھا انج کریا جائے گھر جا کے نظر درمہ دنوں روپیاں دے نال ضرب دے کے بیکھا جائے 10,000 درم دے روپے پاکستانی کنے بن دے۔ آج دے دور دا حساب لائے ہو تے میں اس دور دی گل کرنا 1500 سال پہلے دی۔ 10,000 درم او دے کپڑے چرا کے نو فرمایا لے جا، او چکن لگا چکا ہی نہ جامنا۔ امام حسن فرماتے نے رکھ جا بازار چو مزدور 2 دہاڑی تے لے کے آ۔ وہ 2 مزدور دہاڑی تے لے کے آئے، انہاں مزدورہ نے تھوڑے پیسے کر کے تے امام حسن دے گھر چو پیسے منگتے دے گھر تے سائل دے گھر پہنچا دیتے۔ جدو پیسے لے کے ٹوریا تے امام حسن فرماتے نے بیلیا اے مزدورہ نو دہاڑی نہ دیویں، دہاڑی بھی میں دیواں گا۔ منگتا دروازے چ گیا تے امام حسن فرماتے نے یار جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ۔ وہ مڑ کے کہنے لگا حضور معافی تے او مانگدا جڑا کچھ نہ دے تے اینا دے کے معافی پہ مانگ دیو۔ فرمایا دینا تے ہے سی نبی دا 2 طرحاں، معافی تے او مانگنا او جڑا تے نبوے چ 2 گھڑیاں کھلار کے آکھیا سی نا انتظار کر میں ویکھاں کچھ ہے کہ نہیں۔ سبحان اللہ، او انتظار دی معافی پہ مانگنا۔ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ۔ امام حسین دا بھی ایک دن نا دروازہ کھڑکیا۔ عربیاں دی عادت ہے کہ ہر گل شیر چ کر دینے، شیر لکھ کے اس دور چ نا شیر فی البدی شیر کہندے سن، سوچ کے نہیں فوراً شیر بنا لینا۔ وہ جڑا آیا منگتا امام حسین دے دروازے اپنے پنڈ دا چودھری سی، مگر وہ تے وقت ماڑا آ گیا۔ انہوں خیال آیا جے کسے چودھری کو لو مانگے تے میں نے مارے گا تے ہوئے نا تے محمد دے پتر کو لو نہ مانگا جا کے جنہیں میں نے نہیں مارنے۔ امام حسین دا نے دروازہ کھڑکایا تے عربی دا نے شیر لکھ کے بھیجا تے شیر چ پتہ کی لکھ دا ہے، کہندہ ہے سخی دے بوئے منگتا آیا دنیا دار کو منگتا تے انہیں میں نے مارنے سے، میں منگنی ہو دے کو آیا جڑا دے کے میں نے نہیں مار دا۔ انہیں جدو شیر لکھ کے اندر بھیجا تے امام حسین بھی، پھر امام حسین علی دا پتر سی، آپ سمجھ گئے کہ بندہ چودھری ہے، ویلا ماڑا آ گیا۔ امام حسین نو خیال آیا ٹھہر ذرا 2 گھڑیاں ٹھہرے میں نو آوی دیواں آوی دیواں آوی دیواں آوی دیواں۔ آپ سامان کٹھا کر رہے آوی لے وہ آوی لے، غلامہ نو کٹھا کرا رہے۔ وہ بار کھڑا کھڑا انتظار تھک گیا۔ انہوں خیال آیا ہورے کچھ نہیں دینا۔ انہیں ایک اور شیر لے کے بھیجا تے شیر وچ کہندا ہے جے میں ٹر گیا نا خالی تے پنڈ والے پوچھنا سخی کول گیا سا کی لے کے آئے ہیں، جے میں آکھیا کچھ نہیں دیتا تے کسے مننا ہی نہیں، تے جے میں آکھیا بڑا دیتا ہے تے جھوٹ ہو جانا ہے۔ انہیں آ شیر لے کے جدو بھیجا تی امام حسین سمجھ کے بندہ کھالا پہ گیا۔ آپ جنہ کٹھا کیتا سی نا وہ اپنے غلاموں فرمان لگے جلدی جلدی انہوں دے کے آؤ تے نال آپ نے بھی عربی دا شیر لے کے بھیجا تے شیر چ لکھیا تے آپ فرما دینے آیا تے سخی دے بوے سا پر پہ تو کالا گیا ہیں، اللہ جو کٹھا ہویا سارا لے جا، تو سمجھی تو منگیا نہیں اسی سمجھا گیا ساں دیتا ہی نہیں۔ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ۔ ایڈے لجپال دوویں ویر حج کرن جا رہے مدینہ تو مکے والی امام حسن تے حسین، توجہ ہے میرے وال بھائی سارے؟ اے تے ایڈی لمبی گالے الحمدللہ کہ ان میں ظلف محبوب دی طرح لمبا کر دے ماں۔ میں جینا دیا سخاوتاں سناواں تے آماں تے میں نو کئی راتاں درکار نے الحمدللہ ایڈے سخی نے نبی دے گھر والے۔ میں تانوں گل نبی دی، پھر حضرت مولا علی دی، پھر سیدہ زہرا پاک دی، پھر امام حسن دی، پھر امام حسین دی، میں سارے سخیاں دی گل سنا رہے ہیں نا آج۔
گرامی قدر حضرات دوویں ویر حج کرن مدینے تو مکے وال جا رہے 25 حج امام حسن حسین نے پیدل مدینے تو مکے کیتے سن غلاماں نو سواریاں تے بٹھا کے بھیج دینے آپ پیدل جاندے نے کسی عرض کیتی غلاماں نو سواریاں تے بھیج دیو تے آپ پیدل کیوں فرما دینے وڈی وارگاہ چ چلے آنا سوار ہو کے جاندیاں شرم آوندی ہے رستے چ بھوک لگ گئی امام حسن کہنے لگے حسین ویر بھوک لگی عرض کیتی حضور کھاون لی تے کچھ نہیں تے او کلی نظر آ رہی تے اجازت ہوئے تو کچھ کھاون لی لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے ہیں جا کے دروازہ کھٹکایا ایک مائی باہر آئی امام حسن فرما دینے اما جی اسی مدینے دے مسافر تے کعبے دے حاجیاں تے کچھ کھاون نو مل جائے اے مدینے والیں دی کسے کدے سخاوت ویکھنی ہوئے تے رب کرے نصیباں ویچ تے رمضان شریف دا ایک روزہ محمد عربی دی مسجد نبی چ کھول کے آوے وہ جدو لکھاں لوگ ایک ویلے بہ کے روزہ افطار کر دے ہوں دے نا تے میرے ورگے اتھے کھلو کے سوچ دے ہوندے نے واہ اوے مدینے والے ہو او 15 صدیاں بعد تسی محمد دے نوکراں نال اینا پیار کر دے ہو جدو کملی والا آیا ہوئے گا تسا کنہ کو پیار کیتا ہوئے گا نوجوانوں او مائی رون لگ پہ تے رو کے آسمان والوے کے کہندی ہے کدے ایڈا غریب نہ بنا دوں ایڈے سونے پر انہیں کدے خالی نہ جان دیں دی مولا علی فرما دے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا سی ناف تو لے کے پیران دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا سی تائیوں تے جدو دو میں ویر کٹھے کھلون دے سن تصویر مصطفیٰ دی بن جاتی سی سامنے تصویر ہوئے مصطفیٰ دی تے مائی بیخ کے روئی جاوے تے آکھے ایڈے سونے پرونے آئے تے میرے گھر کھامن لی کچھ بھی نہیں تے کہنے لگی میں نے معاف کریا جب میں بڑی غریب ہاں میرے گھر کھامن لی کچھ نہیں امام حسن فرما دے اما خالی اساں بھی نہیں جانا کو پانی دا پیالہ ہی پلا دیو تے مائی بڑی خوش ہو کے کہنے لگی جے 2 گھڑیاں ٹھہرو تے پھر میں بکری دا دودھ نہ دو کے لے کے آواں مائی دودھ دا پیالہ لے کے آئی ادا امام حسن نے پی لیا امام حسین نے پی لیا تو میں ویر دودھ پی کے ٹرتے جا رہے کہ مائی رو کے کہنے لگی وے ذرا جاندی بار دس جاؤ وے کڑی ماں دلالو کدے ملن جی کرے کچھے آواں امام حسن فرمان لگی اماں کہ ملن آئے ہوئے مدینے آ جائیں اماں مڑ کے کہنے لگی وے جاندی باری دس جاؤ ہوندے کونو فرمایا اسی محمد پتر ہونے محمد دے پتر دوویں ویر حج کر کے تے واپس مدینے آئے ایک دن امام حسن نے مائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا مائی وڈیری ہوگی مائی نہ پہچانے امام حسن پہچان گئے مائی نو گھر لیا کے بڑا دن خدمت تواضع کر دے ایک دن مائی کہنے لگی وے منڈیا مینوں میرے گھر کیوں نہیں جان دیندا امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری دتی سبحان اللہ اچھا سبحان اللہ بن دی سی 3000 درہم پھالیے والے تسی بولی جو ہیں انہاں دی خیر ہے انہاں نال میں ادھار بھی کر لینا ہوں 3000 درہم تے 1000 بکری مائی نو دیتی مائی 1000 بکری لے کے دروازے چ گئی تے امام حسن فرما دے اما جی اے میں دیتا ہے اپنا حصہ تے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے آپ بھی پہچان گئے آپ بھی بڑے دن خدمت کی تھی مائی دی ایک دن مائی کہنے لگی میں نے جان کیوں نہیں دیں دے امام حسین نے بھی مائی نو 3000 درہم تے 1000 بکری دے کے کان چ فرما دینے کدے میرے گھر پہلے آؤں دے تے میں بہتے دینے اس کو پر پہلے وڈے ویر دے گھر گئے ہو میں ہونوں نہ تو زیادہ نہیں دینے کدھر وڈے ویر نو آ نہ لگے نکا ہو کے وڈی سخاوت کر دے تے وڈا سخی بن دے کدھر وڈے ویر دی بیعدبی نہ ہو جائے مائی 2000 بکریاں لا کے جدوں مدینے دی چو نکلن لگی مڑ کے کہنے لگی میں نہ دن خدمتاں کر دے رہے ہوں سچی پوچھو میں پچھانے کوئی نہیں کون امام حسن دیاں کجے اتھرو آ گئے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی اسی تو تیرے محمد دیا قیامت عالم دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا اساں تے ہن تینوں جنت بھی نال لے کے جانا ہے اساں جنت بھی میرا ایمان مائی کہندی ہوے گی بڑا لج پال
ہے تیرا گھرانہ یا ہر بندہ نہیں پڑھ سکتا. یہ تے توفیق والے دی گل ہے نا جنہوں رب توفیق دے. ہاں جنہوں اللہ توفیق دے تے انہیں پڑھنا ہے نا. میرے بابا جی حضور تاجدار چورا شریف فرماندے ہوندے پٹھ پوے سونا جڑا کناں نوں کھاوے. ہے نا مائی نے کسے بی بی نے کسے بہن نے کان چ بندے پہنے ہون سونا پہنے ہوئے تے کان گل جائے نا تے سونا اتار کے رکھ دیندی کہندی پٹھ پوے سونا جڑا کناں نوں کھاوے تے پٹھ پوے او زبان جڑی محمد دی نعت نہ پڑھے. پھر کی کرنی زبان جڑی کھاوے تے نبی دا تے نبی دی نعت ہی نہ پڑھے. مل کے سارے اکھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ. ایک کہندے نے ہن سانو آخر تے منڈا کہندا سرنگی سنا دیو. کیوں ماسٹر جی؟ اچھا جی منڈا کہندا تے کہندے نے سنا دیو. ہن جاگ دیو تے میں سنا دیواں. او بھائی اونچا بولو سبحان اللہ. آج تو تساں نہ دو کے والے ڈھیری ڈا چھڑی ہے. مینوں پتہ ہے ویسے بھی بندہ رات 2 بجے سبحان اللہ کہن جو گا رہندا ہی نہیں. یہ تو تہاڈی مہربانی ہے جو بولی جاؤ سبحان اللہ. بس میں تانوں تھوڑی جے وقت وچ ہن سرنگی سنا دیواں بچے دی ریج پوری ہو جائے. سرنگی والا واقعہ ایڈا معروف ہے کہ پاکستان دے ہر خطے چ مینوں روزانہ سنانا پیندا ہے. یہ اتنی فرمائشاں الحمدللہ آندیاں نے. حضور خواجہ خواجگاں امام چشت حضرت خواجہ خواجگاں عطائے رسول نائب رسول فی الہند فخر و سادات حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ حج کر کے جدو گزرے نا لاہور چو تے داتا پیا دے قدمہ چی بیا گئے. 21 یا 40 دن اعتکاف کیتا. داتا پیا نے اپنی قبر انور چو فرما جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا. کی بنایا؟ سارے بولو بھائی کی بنایا؟ کتب. کتب کنوں کہندے نے او جڑیاں مائی چکی چلاندیاں سن نا او چکی دے اوپر جڑی لکڑی دی کلی ہوندی سی نا اونوں کتب کیا جاندا ہے. کیونکہ کتب نو اکھیڑ لیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں. ولیاں چو کتب اس ولی نو کیا جاندا ہے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلا گیا. اسی دنیا دار سمجھنے ہو رہے ایم این اے ایم پی اے ڈی پی او ڈی سی او صاحب ساڑھے علاقے دے ناظم صاحب چیئرمین صاحب کونسلر صاحب علاقے دا نظام چلا رہے نے. یہ بھی حقیقت ہے مگر اصل ہے ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے. اور یاد رکھیں ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندا ہے. کتب دی اکتاب دی بڑیاں قسماں نے ایدے تے بحث علیحدہ ہے. میں ایک ہی گل کر دے با تاکہ سارے انہوں سمجھ آجے. حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی رحمت اللہ آپ دا ایک مرید آیا تے انہیں آکھا دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چل دا ہے. فرما آج کل دلی دا کتب بڑا ڈھیلا ہے. حضور وہ کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے خربوزے پہ بیچ دا وہ اصل ہے دلی دا کتب ہے. وہ مرید جا کے تے وہ کہنے لگا بابا جی خربوزہ چک تے کراؤ. بابا جی نے ایک چیک کرایا کہنے لگا پھکا اور چیک کراؤ. دوسرا چیک کرایا تیسرا چیک کرایا چوتھا چیک کرایا پنجواں چیک کرایا ساری دکان ہی چیک کر گیا. بابا جی بولے ہی نہیں. سبحان اللہ. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرما دلی دا کتب چینج ہو گیا تے جڑا نواں کتب آیا وہ بڑا سخت ہے. حضور وہ کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے شربت بیچدا ہے وہ اصل چ دلی دا کتب ہے. وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. بابا جی تھوڑا جا چیک کرایا کہنے لگا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. تو کتب علیحدہ ہوندہ ہر علاقے. یاد ہے غوث پاک نے چور نو کتب بنایا سی. اگر اس پینڈے پیتے وقت درکار ہے المختار داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا. بابے نے جا کے اجمیر دے ٹبے تے ڈیرے لگا رہے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا درہ بابے دا مقابلہ تے کر. جادوگر نے آ کے مٹھی فضا چ بند کیتی تے کہنے لگا بابا جے ولییں تے دس میری مٹھی چکی ہے. آپ نے اکھ بند کی تھی مراقبہ کر کے فرماؤں لگے گنگا جمنا دریامہ چو ریت لے کے آئے.
انہیں مٹھی کھولی تے وچ ریت، فرمایا تو کافر ہے نا، تیرے مقدرہ چی ریت ہے۔ آپ نے مٹھی فضا چ بند کر کے فرمان لگے تو جادوگر ہے تو دس میری مٹھی چکی ہے۔ جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کرتی، کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں۔ آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول، فرمایا جنت چو لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکدا۔ ہن بابا جی ہندوؤں نو بلاندے نے کہ میں انہوں کلمہ پڑھا ماں، ہندو بابے دے قریب نہیں آؤندے کدھر بابا ساڈا مذہب نہ چینج کر دے۔ آپ نے دیکھا کہ ہندو روز مندر وچ جاندے نے، دکھا مندر وچ کر دے کی نے۔ فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھ کے اندر جھاتی ماری تے ویکھیا اندر ہندو ڈول باجے تبلے بجا کے نا تے اپنی پوجا پاٹ کر رہے۔ آپ نے خیال آیا کہ انہاں ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہووے نہ تے میں بھی ساز بجاواں، اس ساز سننا ونگے میں اپنا پیغام سنا دیواں۔ راتوں رات بیٹھ کے بابے سرنگی بنا لئی۔ کی بنا لیا؟ سرنگی۔ میں نے نہیں پتا کی ہوندی ہے، مگر میں جدو لغت دیا کتابہ اٹھا کے بیٹھا کہ سرنگی کینو کہندے نے تے برے صغیر دی لغت دی پہلی کتاب فرہنگ آصفیہ چ میں پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی انہیں ویکھیا کہ اللہ نے انسان دا سر گول بنایا اور انگ وجود، انگ سنسکرت زبان چ وجود نو کہندے نے جسم نو، انسان دا جسم اللہ نے لمبا بنایا۔ انسان دے سارے چ اللہ نے دو تار دی طرح ہونٹ بنائے نے، جدو تار ہل دے نے پھر سر نکل دے نے۔ انہیں سوچیا میں بھی یہ میں دا ساتھ بنانا ہے، انہیں لکڑی دا گول سر دی طرح گول بنایا تے انگ دی طرح لمبا جا وجود بنا کے نا او دے وچ لوہے دیا تاراں پروئیاں انہوں گھوڑے دے بالا نال چھیڑ دے سن تے سر نکل دے سن۔ او دا نام انہیں رکھیا سر انگی۔ سر انگی اے لفظ بگڑ کے سرنگی بن گیا۔ بعد لوگا کل میں سنیا کہ دے چو 100 طرح دے سر نکل دے اس واسطے انہوں 100 رنگی کہندے نے۔ تو 100 رنگی، سر انگی، سارنگی، سرنگی جو بھی لفظ بابے انہیں بنا لئی۔ وہ جڑا رستہ مندر وال جاندہ سی نا اس رات ہی بابے ککھاں دی کلی پا لئی۔ فجر دی نماز پڑھ کے ناتے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے۔ اکھیاں بانتے بابا جی ہن سرنگی بجا رہے۔ جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے وہ بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے۔ ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا جے، فرمایا کل آیا جے۔ رات گزری جی میں گزری، اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے پھر کلی دیوار بیٹھ گئے۔ جیڑا ہندو صبح صبح مندر وال گزرے ہون کے میں گزرے، ہون تے بابا نہ گزرن دے ہون سرنگی سنے بیٹھے جاوے، جیڑا گزرے بیٹھے جاوے۔ اے بابا جی سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا کل آیا جے۔ اگلے دن جے باج جی فجر دی نماز پڑھ رہے تھے، ہندو پہلے بار آ کے بیٹھے۔ ہون تے صبح آندے نے شام تک ہندو بیٹھ کے سرنگی سن کے ایتھو ہی لوٹ جاندے نے۔ کوئی ہندو مندر جاوی نہ، مندر اجڑ گیا تے بابے دی کلی وس گئی۔ پنجابی سیال کوٹی زبان چاپنی تے تواڈی زبان چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا۔ ہندوان دا ہن بابے دی سرنگی بغیر گزارے ہی نہیں۔
صبح تو شام تک سرنگی سن دن. ایک دن دوپہر ہوگی تو ہندو بیٹھے تھے, اج بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں سنانی. بابا جی نے فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا. ہندو تڑپ کے بھائی اکدا با بولے بابا جو آکھیں گا کرانگے سرنگی سنا. قریبی انا ساگر دریا سی. بابا جی ہندوانو دریا دے کنارے لگے. فرمایا جی میں کراں اویں کرے جے بابا جی میں آکھیں گا کرانگے سرنگی سنا. بس پھر دھدو کے آلے بابا جی وضو کر رہے تھے, ہندو بھی وضو کری جا رہے. وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چ لیا کے بابے نے ہندوؤں دیاں کتاراں تے صفاں بنوا لیاں. کتاراں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی. فرمایا اجے بھی نہیں, جو میں کراں کرے آجے. بابا جو آکھیں گا کرانگے. بس پھر بابے نے مصلی بچھا لیا. مصلی تے کھلو کے بابے دی ایک صدا آئی. آپ نے فرمایا اللہ نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بند لے. قرات کر کے بابا جی رکوع چ, ہندو بھی رکوع چ چلے گئے. بابا جی سجدے چ, ہندو بھی سجدے چ چلے گئے. سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کی دی نیلی چھت والے آؤ ایتھے تک لیاؤ نا میرا کم سی اگاں تو جانے تے جذب نہ بابے رو کے سجدے تے دعا کی تھی. ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی. آپ پچھلی صاحب چکے ہندو اٹھ کے گلو کے کہنے لگا بابا اے سجدے چتے بڑا لطف آؤں ہے, کدے ایتھے ہی سرنگی بجاویں تے سواد آ جاوے. آپ نے خیال آیا انہاں نو تے سجدے چ بھی لطف آؤں لگ پیا ہے, انہاں دی تے دل دی دنیا ہی بدل گئی. پھر اٹھ کے بابے نے سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے. بابا تیری تان دا بڑا مزہ ہے. کبھی بول بول جڑی بول دا تان بجا رہے ہیں. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ. بے مرشدہ چپ رہے مرشد والا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ. نوجوانوں ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجا کے قریب کر لے, کلمہ پڑھا کے مومن بنا لے, پھر قرآن پڑھا کے ولی بنا. کیا ہو جا کے رات دے 2-2:30 بجے جا کے داتا صاحب دیکھ لو وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جو انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. یا تسی بھی چاہندے ہو تواڈیاں قبراں تے قرآن پڑھیا جاوے. پھر جاندیاں جاندیاں اپنی اولاد نو قرآن پڑھا کے جایا جے. ساڈے بابے سرنگیاں بجائیاں نہیں, وہ تے حکمت عملی نال بابے سرنگی بجائی. ہندوؤں نو قریب کر کے کلمہ پڑھا کے بابے سرنگی نہیں سکھائی, پھر قرآن سکھایا. پھر قرآن سکھایا. انہاں دی قبراں تے قرآن پڑھیا جا رہا. اللہ تعالیٰ ساڈی حاضری قبول فرمائے. اللہ اس بستی نو مدینہ طیبہ دی بستی دا صدقہ آباد رکھے. آمین. و آخر دعوانا الحمدللہ. مصطفیٰ